اللہ اکبر او بھی سامنے پایا حضرت ابراہیم علیہ السلام آمدی ہون گے اللہ عہد اے اللہ عہد اے جویں میرے پیارے بلال اے بیت اللہ دے اندر اے جنائے نا بوتاں دس اے تھوک دے جام دے سن تے نالے آمدے سن اے لات بھی خدا نہیں ہو سکتا اے عزا بھی خدا نہیں ہو سکتا اے حبل بھی خدا نہیں ہو سکتا تے حضرت ابراہیم علیہ السلام اے بت خانے دے اندر اے پہنچے نے اللہ اکبر تے نالے آمدے آئے تسی رب نہیں جے ہو سکتے آئے تسی تے بول دے نہیں جے حضرت ابراہیم علیہ السلام دی عظمت دا چرچا قرآن دے اندر بے شمار ذکر فرمایا ہے تقریباً 69 دفعہ حضرت ابراہیم علیہ السلام دا ذکر قرآن اندر آیا ہے چند کوئی پارے 3-4 ہون گے جنہ دے اندر حضرت ابراہیم علیہ السلام دا نام نہیں وگرنہ سورہ بقرہ دے اندر ہی اللہ ذوالجلال نے انہاں دا نام 15 دفعہ ذکر کیتا ہے اور رب ذوالجلال نے حضرت ابراہیم علیہ السلام نو کلیاں نو پوری امت قرار دیتا ہے اور پھر جد الانبیاء رب ذوالجلال نے اور پھر خلیل اللہ دا اللہ نے لقب عطا کر دیتا ہے اور اپنا دوست بھی قرار دیتا ہے حضرات حضرت ابراہیم علیہ السلام او نبی نے کہ جنہاں نو رب ذوالجلال نے آپ سلام پیش کیتا ہے یعنی کہ اللہ نے سلام بھیجے زندگی دی حالت دے اندر تے اللہ نے حضرت ابراہیم علیہ السلام نو بھیجے اور جس طرح پورے قرآن دے اندر 2 ایسے نبی نے کہ جنہ دے بارے رب ذوالجلال نے اس بات دا ذکر کیتا ہے کہ انہاں دی زندگی اسوہ حسن ہے ایک سورہ احزاب دے اندر اور ایک سورہ ممتنہ دے اندر اللہ فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ میرے اور تواڈے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو میرے آقا علیہ السلام نے اے آئیڈیل امت واسطے بنایا ہے اور دوسرے نمبر تے سورہ ممتنہ دے اندر اللہ نے حضرت ابراہیم علیہ السلام دا ذکر کیتا ہے کہ انہاں دی زندگی میں امت واسطے آئیڈیل بنایا اسوہ حسنہ اور ایک کون پیاری ہستی نے حضرت ابراہیم علیہ السلام حضرات میں بات دعوے نہ لگاؤں گا جب تک تسی نماز دے اندر انہاں دا نام نہیں لوگے نماز مکمل ہی نہیں ہوئے گی اس واسطے درود پڑھ دیو حضور دا نام آندا ہے نال حضرت ابراہیم علیہ السلام اللہ دا نام آندا ہے اس واسطے رب ذوالجلال نے انہاں نو شان اور مقام دے لحاظ نال بڑا نوازیا ہے ایتھو تک نوازیا ہے کہ آقا علیہ السلام معراج دی رات آقا آسمان تے پہنچے نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے میں حضرت ابراہیم علیہ السلام نو تکیا تے آمدے نے میں کی ویکھیا کہ آپ بیت المعمور دے نال ٹیک لا کے بیٹھے اور سبحان اللہ تے آقا فرماندے نے جدوں میری ملاقات ہوئی نا اللہ اکبر آقا فرماندے نے میری تصویر تے حضرت ابراہیم علیہ السلام دی تصویر آقا فرماندے نے بڑی مشابہ یہ آپ فرما رہے ہیں اللہ اکبر اور میں اتھے بات تفصیل نال کروں گا بہرحال کوشش ہی کروں گا اپنے موضوع دی طرف راہ بات اگے نکل جائے گی حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے پیدا فرمایا عراق دی اس بستی دے اندر اور اس حالت دے اندر اللہ اکبر کہ لوگ بت پرستی اور اللہ نو چھڑ کے
بتاں دی پوجا کرنے والے اور رب ذوالجلال اعلان بھی فرما رہے نے اللہ فرمان دینے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو نا اینا میرے بندے آمدے سامنے تے اپنی امت والیانو اس بات دا اعلان فرما دیو اللہ فرمان دینے وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ رب ذوالجلال فرمان دینے میں حضرت ابراہیم علیہ السلام نو شروع تئی سمجھ عطا فرما دیتی سی اللہ اکبر میں ایک طریق دی کتاب اندر پڑھ رہا سا کہ ادھر نمرود جڑا اللہ اکبر اپنا ایک خواب بیان کر دیندہ تے سارے نجومی جمع ہو جام دینے تے اے جناب نمرود ظالم آمدائے آمدہ منو تے دسونا اندی تعبیر کی ہو سکتی ہے تے سارے نجومی جڑے اے نمرود دا گلہ کھان والے اے آمدے نے نمرود اے بادشاہ اس جناب خواب دی تعبیر تے کوئی ہو سکتی ہے کہ ایک ویلا آن والا ہے کہ ایک بچہ پیدا ہوئے گا تے تیری سلطنت نو ختم کر دے گا اللہ اکبر تے جدوں اے نمرود نے اے بات سنی نا تے حیرانی رہ جامدہ ہے اور ویندیو آج کیڑا بادشاہ جامدہ ہے کہ میرے مقابلے تے کوئی پیدا ہو جائے تے اے نے جناب اے حکم جاری کر دیتا ہے اللہ اکبر کہ کوئی میاں بیوی اللہ اکبر آپس دے اندر ازواجی تعلقات گہم نہ کر سکن اگر کوئی بچہ پیدا ہوندہ بھی ہے تے انہوں قتل کر دیتا جائے پر میں صدقے جاؤں اور جنہوں رب رکھے انہوں دنیا مارن تے تل جائے انہوں کوئی مار نہیں جے سکتا اللہ اکبر اگر حضرت موسیٰ علیہ السلام دی اگر زندگی تے غور کیتا جائے تے اونا دی پیدائش تے غور کیتا جائے اللہ اکبر تے فرعون نے بھی کوئی بات کی تھی سی اللہ اکبر میں پیدا نہیں ہوندے آنگا اللہ اکبر حتیٰ کہ ماں نے آئے اللہ نے دل اندر گل پا دیتی ہے تے پانی اندر سپرد کر دیتا پھر ویل ایسا بھی آیا اللہ اکبر اللہ نے فرعون دے کر دے اندری موسیٰ نبی دی پرورش کرا کے دکھا دیتی ہے واہ ربا تیری حکمت دے کیا کہنے ادھر حضرت ابراہیم علیہ السلام نے حتیٰ کہ بعض مفرقین نے اور مفسرین نے بات ذکر کی تھی ہے کہ ماں چھپام دی اس بات نو حتیٰ کہ ایک غار اندر لے کے چلی جام دی ہے بعض نے اس بات نو رائے جناب ضعیف قرار دیتا ہے اس تو مراد دے کہ بعض نے ذکر کیتا ہے کہ جدو اے حمل ہو گیا تے ماں اپنے جناب پتر نو آئے اپنے اس حمل نو لے کے ایک ایسی جگہ تے چھپ جام دی ہے تاکہ نمرود نو نہ پتہ چل سکے اللہ اکبر پر اب تک کرنا ایسا ہویا کہ اللہ نے اللہ اکبر اس دنیا تے حضرت ابراہیم علیہ السلام نو مبعوث فرما دیتا تے اللہ نے پھر سمجھا بھی عطا فرما دیتیاں تقریباً ہولی جی عمر اللہ اکبر ویم دے ہونا آج بچہ تھوڑا جا سے آنا ہوندہ اللہ اکبر تے اپنے ماں پیانل کو انج دیاں گلاں کردہ ہے کہ آمدے نے
اللہ اکبر کہ کوئی ایسی اگر کوئی بچہ کر دے تے ماں بھی حیران رہ جاندی ہے تے باپ بھی اللہ اکبر حیران رہ جاندا ہے کہ اے بچے نے ہو جی گل کیتی ہے کہ آج تک اے بچے کول اسا اے تے وڈے ہی کوئی بندہ گل کر سکدا ہے اینی دنائی والی اللہ اکبر ادھر حضرت ابراہیم علیہ السلام اللہ اکبر تقریباً 7 سال دی عمر نو پہنچے نے تے انج اپنی اماں جان دے کول بیٹھے نے تے آمدے نے میری اماں جان مینو اے تے دسیا جائے اللہ اکبر میرا رب کون ہے تے ماں جلدی نال بول کے آمدی ہے وے پترا تیرا رب میں ماں اپنے آپ نو مخاطب کر دی ہے تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے نہیں میری اماں مینو اے تے دسنا تیرا رب کون ہے تے ماں جلدی نال آمدی ہے وے پترا میرا رب جڑا تیرا باپ آزر ہے تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے نہیں میری اماں مینو اے تے دسنا میرے باپ آزر دا رب کون ہے اللہ اکبر تے ماں بول کے آمدی ہے وے پترا اللہ اکبر میرے خامندہ تیرے باپ آزر دا رب نمرود ہے تے حضرت ابراہیم علیہ السلام پھر جلدی نال بولے آمدینی اماں مینو اے تے دسنا پھر نمرود دا رب کون ہے اینی بات کیتی ہے اللہ اکبر تے ماں جلدی دنال اپنے پتر نو چپ کرا دیندی ہے آمدی ہے وے پترا آج تے گل کیتی نا اگو اس گل دا دھیان کر لے اے رات دا وقت قریب ہے تے آزر گھر اندر پہنچ جاندا ہے تے بیوی آمدی ہے آپ ویندے ہو آج پتر نے کیڑی گل کیتی ہے وہ کہہ لگا ہم دستے سے کیڑی گل ایسی کر دیتی سو ماں اگر ماں ہی ہے انہیں آگیا آج تک ہو جی بچے کو ہاں گل کوئی نہیں سنی جی ہو جا اینے سوال کر دیتے نے ہو جے سوال آسا پہلا کسے بچے کو سنے نہیں سنے اللہ اکبر اے آزر کہنے لگا اچھا پھر دسیا جائے کون ہائے کی بات کی تھی اور کندے بارے اللہ اکبر سوال کر رہا سی تے جناب بیوی نے سارا کوئی بیان کر دیتا تے باپ کہنے لگا اللہ اکبر پترا اے گل نہ کریں ہائے حضرت ابراہیم علیہ السلام دے بارے اللہ اکبر جڑی میں معلومات الحمدللہ حاصل کیتیاں نے حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نو کہنے لگے آمدے نے ابا جان اچھا چلو ٹھیک ہے پر اے تے دسو نا اللہ اکبر رب کنے گن ہے تے باپ کہنے لگا پترا رب تے ہزاران دی تعداد دی اندر رب بڑے نے تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اچھا اگر رب دا ربان دی تعداد بڑی ہے تے پھر ربان دی لڑائی ہو جائے گی اللہ اکبر آپس اندر جھگڑا ہو جائے گا اللہ اکبر تے او کہنے لگا اے نہیں ہو سکتا میری انی عمر ہو گئی ہے آج تک کسے رب دا جھگڑا نہیں ہویا اللہ اکبر تے حضرت ابراہیم علیہ السلام دی پھر نظر بتاں تے بہ گئی آمدے نے میرے ابا جان تسا لکڑی دے بھی بت بنائے نے اللہ اکبر ہن ذرا سمجھا جے حکمت حضرت ابراہیم علیہ السلام دی آکھن لگے ابا جان تسا لکڑی دے بھی بت بنائے نے اللہ اکبر تے اے کون جے تے باپ کہن لگا پترا اے رب ہے اے کی ہے رب حضرت صاحب توجہ فرماؤ اللہ اکبر اعوذ باللہ من الشیطان الرجیم آمدے نے کہ رب جو اینی بات کی تھی نا اللہ اکبر تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اچھا ابا جان تسی لکڑی نو جلاندے ہو تے لکڑی دا ہی بت بناندے ہو تے آیا کوئی ولا رب نو بھی کچھ جلاندا ہے اینی بات کہی تے باپ دے رونٹے گڑے ہو گئے انہیں آکھیا کیسی گل کیتی ہے اللہ اکبر او کھان لگے نہیں ہو سکدا کہ تسی نال لکڑی نو جلاؤ بھی پھر لکڑی دا رب بھی بناؤ تے اے رب نو اللہ معاف کرے تسی اگ دے اندر سٹ دیندے ہو اے نہیں میں مندا حضرت ابراہیم علیہ السلام دی حکمت
تو دنائی سبحان اللہ اللہ اکبر کافی گفتگو تو بعد اللہ اکبر جدو انہاں اپنے باپ دے سامنے اپنا ظاہر کر دیتیاں اللہ اکبر دائیں تے رب ذوالجلال اعلان فرما دیتا ہے اللہ فرمان دینے والا قد آتینا ابراہیم رشدہ من قبل وکننا بھی عالمین رب ذوالجلال فرمان دینے میں اپنے نبی نو اللہ اکبر ابراہیم علیہ السلام نو بچپن دے اندری اے سمجھا عطا فرما دیتیاں سن اللہ اکبر میں صدقی جاواں اے کون نے اللہ اکبر تفسیر رازی دے اندر امام رازی فرمان دینے کہ جدو حضرت ابراہیم علیہ السلام نو اے اللہ نے سمجھا عطا فرما دیتیاں تے پھر ایک دن بیٹھے نے تے آمدے نے میں سوچیا کہ آیا کہ میں ویکم تی صحیح میرا رب تے ایمان تے ہے وے میں اللہ تے یقین تے رکھنا وا پر اپنے دل نو مطمئن کرن واسطے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے میں اپنے رب دے سامنے ایک سوال کر دیتا ہے اللہ فرماندے نے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تحيي الموتى قال أولم تؤمن قال بلى ولكن ليطمئن قلبي قال فخذ أربعة من الطير فصرهن إليك ثم اجعل على كل جبل منهن جزءا ثم ادعوهن يأتيك سعيا وعلم ان اللہ عزیز حکیم حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے آمدے نے سونیا ربا مینوں اے تے دسنا تو جناب اللہ آئے مردیاں نو زندہ کیویں کریں گا اللہ مینوں اے تے پتہ چلنا چاہیے اللہ آمدے نے اللہ میں یہ بات اس واسطے کرتا جا رہا تاکہ میرے دل نو اللہ مزید تسلی ہو جائے میں اپنے دل نو مطمئن کرنا چاہنا تے حضرت ابراہیم علیہ السلام نو رب ذوالجلال اعلان فرما دے نے اے میرے پیارے خلیل انج کرو نا چار پرندے للو تے اینا نو ذبح کر کے اینا پہاڑوں تے رکھ دیتا جائے اللہ اکبر تے جوئی اینا پرندیاں نو آواز دیو گے تے اے جناب اللہ اکبر صحیح سالم ہو گے تے تواڈی طرف اڑ کے آ جان گے سبحان اللہ پھر رابطہ کرنا سہندہ حضرت ابراہیم علیہ السلام نے انج کیتا تے اللہ نے کر کے دکھا دیتا اللہ اکبر تے حضرت ابراہیم علیہ السلام دا آئے ایمان اور مضبوط ہو جاندہ ہے آئے دل اور مطمئن ہو جاندہ ہے تے پھر میں صدقی جاواں حضرت ابراہیم علیہ السلام نے اپنے ابا جام دے سامنے رب دی توحید دا پیغام رکھ دیتا ہے اونا رب ذوالجلال اعلان فرما رہے نے ایک قول حضرت ابراہیم علیہ السلام نے اللہ فرمان دے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا فرمایا ہے میرے اور نبی نے فرمایا سونیا نبیاں اس قرآن دے اندر نا میرے نبی ابراہیم دا بھی تذکرہ کرو نا فرمایا او نانو میں سچا بنا کے بھیجیا او نانو بھی میں سچا بھایا ہے اللہ اکبر تے رب ذوالجلال اعلان فرما رہے نے سونیا نبیاں حضرت ابراہیم علیہ السلام دے اینا دے باپ آزر دا
آپس دا مکالمہ اپنی امت دی سامنے بیان کر دیتا جائے. ادھر حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نو کہہ رہے نے, اللہ فرماندے نے اذ قال لأبی یا ابت لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا یا ابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا. حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے آمدے نے میرے ابا جان اذ قال لأبی یا ابت لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. اے میرے ابا جان جنہ بتاں دی تسی پوجا کر دے جے اے تے سن بھی نہیں سکتے, اے میرے ابا جان اللہ اکبر اے تے ویکھ بھی نہیں سکتے, اے میرے ابا جان ولا یغنی عنک شیئا, اے میرے ابا جان اے تے تواڈے کسے بھی کم نہیں آ سکتے. اللہ اکبر. تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے آمدے نے یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا. اے میرے ابا جان رب ذوالجلال نے مینوں ہدایت عطا کر دیتی ہے. کی مطلب اللہ نے مینوں نبوت عطا کر دیتی ہے تے میرے ابا جان تسی میرے پیچھے پیچھے چل پاؤ نا کہ میں تانوں صراط مستقیم دے ہے رستے تے چلا دیاں گا. تے آمدے نے یا ابت لا تعبد الشیطان, میرے ابا جان اے نہ شیطان دی اے نہ بتاں دی تسی ایسے شیطان دے رستے تے تسی نہ چلو کیونکہ ان الشیطان کان للرحمن عصیا. شیطان تے اللہ دا بڑا نافرمان ہے. تے آمدے نے یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا. آمدے نے اے ابا جان تسی شیطان دے اللہ اکبر ہائے ساتھی بن گئے ہو تے مینوں اے خوف ہے کہ تیرا رب دا عذاب تواڈے تے مسلط ہو جائے. اللہ اکبر. ادھر بات کیتی ہے تے باپ دا ہائے آزر دا جواب جامدا ہے. آمدہ قال اراغب انت عن آلہتی یا ابراہیم, اے ابراہیم تو میرے ربا تو بے ربطی اختیار کی دیا, میرے ربام دی تو توہین کی دیا. تے اے بات یاد رکھی اے باپ آمدہ ہے لا علم تنتہی, اے چاہی دا دیوے کہ تو ایسا زم تو باز آ جائے کہ میرے بتام دی تو توہین کی دیا, میرے ربام دی توہین کی دیا. حق تی ہوئی ہے لا علم
لم تنتہی کہ تو اس عزم تو باز آ جائے وگرنہ ہوئے گا کہ لَأَرْجُمَنَّكَ وَهْجُرْنِي مَلِيًّا کہ نہیں تے میں تینوں پتھر مار مار کے اے سنسار کر دیاں گا. اللہ اکبر. تو میرا دیوارہ چھڑ دے. اللہ اکبر. تے ادھر انی بات کی تھی ہے تے حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ دے سامنے اے کوئی سخت الفاظ استعمال نہیں کیتا. اے بڑی محبت دے نال اے بڑے پیار دے نال اپنے باپ نو اے بات ذکر کر دے جا رہے نے. اللہ اکبر کی حمدے نے ہے ذات واحد عبادت کے لائق ہے ذات واحد عبادت کے لائق زباں اور دل کی شہادت کے لائق اسی کی ہے سرکار خدمت کے لائق اسی کے ہے فرما اطاعت کے لائق لگاؤ تو جھکاؤ تو سر اپنا اس کے آگے جھکاؤ لگاؤ تو لو اپنی اسے لگاؤ. حضرت ابراہیم علیہ السلام نے اللہ اکبر تے بات کر دیاں اے بات اپنے باپ دے سامنے کر دیتی ہے تے آمدے کی نے انج اپنے گھر وچوں نکلن لگے نے. اللہ اکبر. اپنے گھر وچوں نکلے نے تے اپنے باپ نو اے نہیں کیا ہے میرے باپ تو میری اللہ اکبر بات نو ردے ہے تے میں تہاڈی توہین کراں گا میں ویکھاں گا تسی توحید کیویں نہیں منو گے. نانا حضرت ابراہیم علیہ السلام نے ایسی کوئی بات نہیں کی تھی بلکہ دنیا واسطے ایک پیغام رقم کر کے گئے نے. حضرت ابراہیم علیہ السلام اپنے گھر دا دروازہ چھڑ دے بہنے تے آمدے نے قال السلام علیک ساستغفر لک ربی انہو کان بی حفیظ. آمدے نے میرے ابا جان کوئی گل نہیں اگر توحید تے تسی پیرا نہیں دیندے آئے تسی بُتاں نو نہیں چھڑ دے تے میں تہاڈے نال بحث نہیں کر سکدا. اللہ اکبر. میں پھر بھی جان لگیا تانوں سلام کہہ رہا اور اپنے رب دے سامنے تہاڈے واسطے مغفرت دی دعا کراں گا. حضرات ویکھ لو اے کون حضرت ابراہیم علیہ السلام نے آئے اپنی جناب اپنے باپ دے سامنے رب دی توحید دا پیغام رکھے ہے. اللہ اکبر. تے باپ باز نہیں آیا تے انج جلدیاں آیا اپنی قوم دے سامنے حضرت ابراہیم علیہ السلام آ گئے نے. اللہ اکبر. حضرات ویکھ لو حضرت ابراہیم علیہ السلام نے آیا اپنی قوم نو جدوں اے پیغام توحید دے دیتا ہے. حضرات پیغام توحید دین دا مقصد کی ہے حضرات اس بات نو ذہن اندر رکھیا جے کہ جس طرح اللہ اکبر کے قربانی دے ایام قریب نے حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دا ایک پیغام اللہ نے چھڑے ہے. اللہ اکبر. پوری دنیا واسطے پوری انسانیت واسطے کہ جڑا بھی تسا عمل کرنا ہے اس عمل تو پہلا تہاڈا عقیدہ توحید ہونا چاہیے. اگر بندے دا عقیدہ توحید نہیں پھر بندے دی نماز کسے کام نہیں آ سکتی. اگر بندے دا عقیدہ توحید نہیں تے بندے دا حج کیتا فائدہ نہیں دے سکتا. اگر بندے دا عقیدہ توحید نہیں تے بندے دا عمرہ کیتا فائدہ نہیں دے سکتا. اگر بندے دا عقیدہ توحید نہیں تے بندے دے پڑے ہوئے نفل کام نہیں آ سکتے. اگر بندے دا عقیدہ توحید نہیں تے لوکاں سر نیکیاں کرم دا کوئی فائدہ نہیں ہوئے گا. اگر بندے دا عقیدہ توحید نہیں جنیاں مرضی بندہ قربانیاں کر
کردا پھرے اللہ دے ہاں ان دی کوئی قیمت نہیں ہوئے گی. جب تک بندے دا عقیدہ توحید درست نہ ہوئے اونی دیر تک اللہ اپنے بندے دا عمل قبول کر دے اللہ نہیں کر سکتے. اللہ اکبر, کیونکہ اللہ نے شرط لگا دیتی ہے. اللہ اکبر. اللہ فرماندے نے سونیا تیرے بندے زمین تے آسمان گناہاں نال بھر کے لے کے آ جا. آقا فرماندے نے جدوں معراج دے موقع تے اللہ دے قریب میں گیا اللہ نے تین تحفے عطا فرما دیتے. نماز داتے سورہ بقرہ دی آخری آیات جیڑیاں نے, اور اللہ نے تیسرا پیغام اے بھی دے دیتا کہ اپنی امت نو کہہ دیا جے آئے زندگی اندر میرے آئے نال شرک نہ کرے آجے, اگر کیتے تے توبہ کر کے میرے تک پہنچے آجے. حضرات اگر شرک ہوئے گا تے اللہ معاف کر دے. اللہ نے اس بات دا عزم کیتا ہے کہ میں اپنے بندے دا شرک معاف نہیں کرنا. اللہ اکبر. حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ اور حضرت ابراہیم علیہ السلام دی زندگی ہے پوری توحید دے اتے قائم ہے. اللہ اکبر. اب دیکھ لو اللہ اکبر کس طرح اپنے قوم دا عقیدہ درست فرما رہے نے. حضرت ابراہیم علیہ السلام نا اپنی قوم نے سمجھاندے جا رہے نے. سامنے کی ویکھیا رات دا ٹائم ہوندا ہے نا. اللہ فرماندے نے فلما جنا علیہ اللیل رآ کوکبا قال ھذا ربی. حضرت ابراہیم علیہ السلام میں صدقی جاواں ادھر جناب ابراہیم علیہ السلام نے اللہ اکبر آسمان تے ستارہ ویکھیا تے آمدے نے میرا رب ہے افلا قال لا. حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے احب الفاعلین, آمدے نے میں وینا اللہ اکبر اے میرا رب ہے تے ویندیاں اے ستارہ بھی غروب ہو جاندا ہے. فلما رأى القمر بازغا قال هذا ربي فلما أفل قال لئن لم يهدني ربي لأكن من القوم الظالمين. اے ویندیاں اے چن بھی جڑا چھپ جاندا ہے آمدے نے میرا رب ہے, آمدے نے جڑا چھپ جائے او رب نہیں ہو سکدا. اللہ اکبر. دیکھی ہویا آئے صبح دن چڑھ جاندے تے اللہ فرماندے نے فلما رأى الشمس بازغة قال هذا ربی هذا اکبر. آمدے نے تے ساریاں تو وڈا ہے اے ہوئی میرا رب ہے. فلما افلت قال یا قومی انی بریء مما تشرکون. اے ویندیاں کیوں دے اے شام دا ٹائم ہویا تے سورج بھی غروب ہو جاندا ہے. اے آمدے نے اللہ اکبر جڑا تسی رب نال شرک کر دیو آمدے نے اندے تو میں پاگاں تے کی آمدے نے انی وجہت وجہی للذی فطرہ. اللہ اکبر. انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین. آمدے نے جدوں اللہ اکبر تسی انہاں نو جناب اپنا رب منیا ہے آمدے نے میں تے اس شرک تو بیزارا جیڑا اپنے رب نال تسی کر دے پھر دیو. میں تے انی وجہت وجہی للذی آمدے نے میں تے اپنے رب دے سامنے اللہ اکبر اپنے چہرے نو موتی کر لیا ہے. میں تے اپنے رب دا فرما برداراں جن زمین تے آسمان نو
نو بنایا ہے. حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے میری قوم والیو میرا رب تے ہووے جن نے جناب ستارے نو چمکا دیتا ہے, میرا رب تے ہووے جن نے آسمان تے چاند نو چمکا دیتا ہے, میرا رب تے ہووے جن نے سورج نو چمکا دیتا ہے. حضرت پتہ ہے لگدا پیا حضرت ابراہیم علیہ السلام نے اپنی قوم دے سامنے رب دی توحید دا پیغام انج کر کے سمجھایا ہے تاکہ میری قوم اس بات دا اللہ اکبر جڑا عزم نہ بتاں نال کیتا ہے کہ رب جناب ساڈے بت رب نے اللہ اکبر. تے ادھر حضرت ابراہیم علیہ السلام اپنی قوم دے سامنے جدو رب دی توحید دا پیغام رکھیا ہے اپنے باپ دے سامنے پیغام رکھیا ہے حتیٰ کہ قوم والے اللہ اکبر آمدے نے ابراہیم اے نہیں ہو سکتا کہ اسی انہاں بتاں نو پوجنا چھڑ دئیے اللہ اکبر. تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے آیا کہ تسی کیوں نہیں جے انہاں بتاں دی پوجا چھڑ دے. تے اے کہن لگے ابراہیم اسی اس واسطے انہاں بتاں دی پوجا کرنے تاکہ ساڈے اللہ اکبر ابو اجداد جڑے سن اسی تے انہاں نو ویندے آئے ہاں. تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے او تے ساری اللہ اکبر رب دے باغی نے اللہ اکبر. حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے او ساری عقل تو آری نے آیا کہ تسی انہاں دے پیچھے چلو گے اللہ اکبر جنہ رب دے نال شرک کیتا اللہ اکبر رب دیاں بغاوتاں کیتیاں. ادھر حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے ٹھیک ہے اگر تسی نہیں نہ ماندے اللہ اکبر تے ایک اور طریقہ میرے کول ہے وے میں تانوں اپنے رب دی پہچان کرا کے چھڈاں گا اللہ اکبر. حضرت ابراہیم علیہ السلام ناندے نے اچھا ایک ویلا آئے گا تے میں تہاڈے حساب کر کے دکھاواں گا. ادھر قوم والے جیڑے نے اللہ اکبر سال بعد ایک میلہ تہوار لگیا کردا اللہ اکبر. تے حضرت ابراہیم علیہ السلام نے سوچیا چلو اج ویل ہے انہاں بتاں دے واڑے دے اندر حضرت ابراہیم علیہ السلام چلے جاندے نے اللہ اکبر. ہن جناب بتاں دے پجاری اے تہوار تے جان والے آئے کسی نے تھال بھر کے مٹھائی دا آئے کسے بت سامنے رکھ دیتا ہے آئے کسے نے تبرک رکھے ہے کسے فلاں بت سامنے رکھ دیتا ہے آئے زینے ہوئی ہے اسی واپس تہوار تو آوانگے تے آکے جناب تبرک کھا لانگے اللہ اکبر. ویکھ لو عقیدہ اونا لوگاں دا اللہ اکبر جنہ اپنے ہتھاں نال بت بنائے اللہ اکبر تے رب دا شریک ٹھہرایا اور انہاں دے سامنے تبرک رکھ کے اللہ اکبر آپ میلے تے جاندے. حضرت ابراہیم علیہ السلام نے انہاں پیغام دیتا آنا سی تہوار تے چلیے اللہ اکبر. تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے میں بیمار ہاں میں بیزار ہے سنبھل تو اللہ اکبر جڑا تسی کر رہے ہو حضرت پتہ ہے لگ پیا اے نبی میلیاں تے نہیں چایا کردا اے نبی دے منن والے اللہ اکبر اے میلیاں نو پسند نہیں کریا کردے اے تے دنیا دیاں ایک اللہ اکبر شیطانی بہاراں نے اے بندہ وقت اپنا ضائع کردا ہے اللہ اکبر. پر میں دس رہا ادھر سارے قوم والے انج تہوار تے چلے جاندے نے تے حضرت ابراہیم علیہ السلام نا انجے بت خانے اندر داخل ہو گئے تے سامنے کی ویندے نے کہ اینا جناب میرے آئے قوم والیاں نے آئے اینا دے سامنے تبرک رکھے نے آئے آمدے نے آئے مخاطبوں کی آمدے نے آئے ظالموں کھاندے کیوں نہیں جے اللہ اکبر آئے مذاق کر دے نظر آمدے نے بے آئے اور پتہ تے اونا نو بھی ایسی اللہ اکبر پر دنیا واسطے کے سبق چھڑیا. حضرت ابراہیم علیہ السلام نے
آندے نے اور تواڈے سامنے تبرک رکھ گئے نے تے تسی اے تبرک کھاندے کیوں نہیں جے؟ اللہ اکبر، اینی گل کیتی ہے ہائے حضرت ابراہیم علیہ السلام نو غصہ چڑھ گیا، ہائے ہاتھ اندر گواڑا پھڑیا، اللہ اکبر، تے جڑا ساریاں تو وڈا سی اللہ اکبر او بھی سامنے پایا۔ حضرت ابراہیم علیہ السلام آمدے ہون گے، اللہ احد، اے اللہ احد، اے جویں میرے پیارے بلال اے بیت اللہ دے اندر اے جنہیں نہ بوتاں دس اے تھوک دے جاندے سن تے نالے آندے سن اے لات بھی خدا نہیں ہو سکدا، اے عزا بھی خدا نہیں ہو سکدا، اے حبل بھی خدا نہیں ہو سکدا۔ تے حضرت ابراہیم علیہ السلام اے بت خانے دے اندر اے پہنچے نے، اللہ اکبر تے نالے آندے آئے تسی رب نہیں جے ہو سکدے، آئے تسی تے بول دے نہیں جے، آئے تسی تے تبرک کھام دے نہیں جے، آئے تسی تے حرکت کر دے نہیں جے۔ اللہ اکبر، ادھر کسے دی باں پان دیتی، آئے کسے دی لات توڑ دیتی، آئے کسے دا سر پان دیتا، آئے شام دا ویلا قریب ہوندا تے قوم والے خوشی خوشی اللہ اکبر آئے دل اندر چھائے آئے جڑا تبرک سا رکھے ہے آئے جا کے تبرک سی کھا لانگے۔ اللہ اکبر، او ویکھ لے انہاں لوگاں دا عقیدہ، اللہ اکبر، جدو او جناب بت خانے انج پہنچ جاندے نے تے ویکھ کے تے اللہ اکبر حیران تے پریشان رہ جاندے نے، آئے ساڈے رباں دا کی حال ہو گیا، اے رباں نال کنے معاملہ کر دیتا ہے۔ اللہ اکبر، اے سارے پریشان ہو جاندے نے۔ اللہ اکبر، تے اللہ فرماندے نے اینا چو ایک بندہ بھولدا ہے، آمدہ قالو سمینا فتی یذکرہم یقالو لہو ابراہیم۔ آیا توانو پتہ نہیں، آئے توڑے ربان دا مخالف تے کوئی بندہ ہے، آئے جن دا نام ابراہیم ہے۔ اللہ اکبر، آمدے نے لیاؤ نا ابراہیم نو تے بلا کے لیا۔ حضرت ابراہیم علیہ السلام پہنچ جاندے نے، اللہ اکبر، تے سارے لوگ کٹے ہو جاندے نے، آمدے نے قالو انت فعلت ھذا بآلہتنا یا ابراہیم، اے ابراہیم سانو اے تے دسنا اینا ساڑے رباں دینا، اینا بوتاں دینا، اے حشر تو کر دیتا ہے، آیا کہ معاملہ تو اختیار کیتا ہے۔ اللہ اکبر، تے میں صدقی جاواں، آئے توحید ہی ہوندی ہے، آئے حق غالب آ کے رہ جاندہ ہے۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے، آمدے نے قال بل فعلہ کبیرہم ھذا فاسألوہم ان کانوا ینطقون۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے جڑا تہاڈا سامنے وڈا اے تساں اپنا بت تے رب بنایا ہے، تینوں پوچھ کے ویکھ لو، اللہ اکبر، ہو سکدا ہے اے بولدا ہوئے نا، اللہ اکبر، ادھر انی بات کیتی ہے تے سارے حیران رہ گئے۔ او کہنے لگے ابراہیم تانوں پتہ ہے اے تے بت نے اسا پتھر دے بنائے، اسا لکڑ دے بنائے نے، اسا اپنے ہاتھ نال تراشے نے، اللہ اکبر، تے کیویں ہو سکدا ہے؟ حضرت ابراہیم السلام فرماندے نے او تسی جی اپنے رباں دی خبر لینا چاہندے ہو تے آ جڑا تہاڈا رب وڈا تساں بنا کے بت کھلا رہے ہے، تسی تو چلے گئے سو، اے جی وڈا سی، اے اندا حق بندا سی، ایک دوسرے دا خیال کر جاندا، اے کسے آپس وچ کسے تبرک تو لڑائی ہو گئی ہوئے گی، اے آپس وچ جھگڑ پے ہون گے تے انہاں دے آپس
आपस एक दूजे की लत बांह तरोड़ छड़ी है ते तुसी करो ना ते बेहतर हाल लईए और मैनू की पुछदे हो ए जिहड़ा तुहाडा सामने खलोता है ते वेंदे हो कुहाड़ा इहदे मोढे ते पिया है। अल्लाह अकबर बड़े सियाने हजरत इब्राहिम अलैहिस्सलाम ओ आंदे ने वेख ला अल्लाह अकबर नाले चोर ते नाले चदर हाय जनाब हथियार तेम दे तुहाडे माल कोल तुहाडे रब कोल हथियार बरामद होंदे है ते तुसी मैनू क्यों पुछदे जांदे हो। हक ते ही बनदा तुसी इहदे कोल पुछो। अल्लाह अकबर ते लाजवाब हो गए की हो गए लाजवाब हो गया। अल्लाह अकबर सोने इत्थे मैं एक बात जिक्र करांगा। अल्लाह अकबर वेख लो अज मुसलमान आमदा नमाज पढ़दा इय्याका नअबुदु व इय्याका नस्तईन दा पैगाम भी अपनी नमाज अंदर जिक्र करदा है। अल्लाह तू मेरा रब है इय्याका नअबुदु अल्लाह मैं तेरी इबादत करना अल्लाह व इय्याका नस्तईन अल्लाह मैं तेरे कोलों ही मदद मांगना। और जो मुसलमान दा अकीदा हुंदा फिर बंदा कब्र पे जाके आए क्यों किससे सामने अपनी फरियाद रखदा है। अल्लाह अकबर। आजाद मैं इस बात नूं वाज़े करना चाहना आज लोगां दा यह ज़हन है जनाब अहले हदीस जेड़े आए वलियां दे गुस्ताख ने ए ते वलियां दा हया नहीं करदे ए वलियां दी इज्जत नहीं करदे। हज़रत असी आने आओ ना नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा आए मेरे आका इस्लाम दा तकरीबन आए मैं आका दी वफात तो 5 दिन पहला मेरे आका इस्लाम ने बात इरशाद फरमा दी थी है। आका फरमांदे ने अल्लाह अकबर आए यहूदो ने सारा ते अल्लाह लानत कर दे अल्लाह उन्हां दी अग्गां नूं आए कब्रां नूं अग नाल भर दे आए उन्हां अपने अंबिया दियां कब्रां नूं आए सजदा गाह बना देता। आका फरमांदे ने अल्लाह मेरी कब्र नूं सजदा गाह ना बनाना। हजार पता यह लगता पिया अगर सजदा जायज हुंदा ते आका दी कब्र पूरी रूए जमीन ते सब तो आला कब्र है। अल्लाह अकबर अगर मदद मंगनी कब्र ते जायज हुंदी ते रब्बे काबा दी कसम है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे है दुनिया तो जा तो बाद हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला आनो अल्लाह अकबर नबी दी कब्र ते खलो के अपने इख्तिलाफात खिलाफत दे हल करवा सकते सन। हजरत उमर जेड़े ने अपने मसले हल करवा सकते सन। अल्लाह अकबर पर की ये नबी दे दुनिया तो जान तो बाद हजरत पूरी सियासता छान लो किसे नबी दे सहाबी ने है नबी दी कब्र ते जाके नबी दी कब्र मां आयशा हुजरे दे है आका दे कब्र मौजूद है। किसे सहाबी ने जाके नबी दी कब्र ते जाके इल्तिजा नहीं की थी जरा नबी गया जाके नबी दे वास्ते दरूद पढ़े अल्लाह अकबर नबी को कोई इल्तिजा नहीं की थी। अल्लाह अकबर अगर कोई मामला बने ते नबी दे सहाबा ने आपस अंदर मशवरा कीता है हत्ता कि एक बात बड़ी मशहूर है अल्लाह अकबर के बारिश होनी बंद हो जाती है ते साथी आमदे ने आका आए दुनिया ते है आए बारिश नहीं सी हुंदी आका दुआ कर देंदे सर अल्लाह दी रहमत नाज़िल हो जाती सी। ऐ साथी परेशान हो गए सहाबा परेशान हो गए उन्हें कहा कहने लगे हुजूर ते दुनिया तो चले गए अल्लाह अकबर आज कौन दुआ करेगा। ऐसे आबा ने ये नहीं आखिया और सारे जनाब जमकटा बना के सारे ग्रोह बना के आज हुजूर दी कब्र ते जाने ते जाके हुजूर सामने तरला कर लेने अल्लाह दे नबी जी तुसी ते अल्लाह दे करीब चले गए हो लिहाजा साडे हक अंदर दुआ कर दियो कि अल्लाह बारिश नूं नाज़िल कर दे। पर रब्बे काबा दी कसम है हजरत इब्राहिम अलैहिस्सलाम दा जेड़ा अकीदा है ओही मेरे आका दा अकीदा है जेड़ा मेरे आका दा अकीदा है ओही नबी दे सहाबा दा अकीदा है नबी दे सारे सहाबा हजरत अब्बास रज़ी अल्लाह ताला अन्हु दे सामने चले गए कहने लगे तुसी नबी दे चचा जे तुसी नबी दे ज्यादा करीब जे अल्लाह अकबर अज तुहाडे कोल इस वास्ते आया है तुहाडा नबी नाल प्यार बड़ा सी तुसी नबी दे रिश्तेदार भी हो
اللہ اکبر تسی نبی دے چچا ہو اللہ دے سامنے التجا کر دیو آئے مفسرین لکھ دینے حضرت عباس نے دعا کی تھی رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر نبی دی قبر موجود ہون دے باوجود حضرت عباس کو نبی دے صحابہ دعا کرم دینے پہ حضرت پھر میں کیوں نہ کہا آئے نبی دے صحابہ نبی دی قبر قریب ہوئے آئے نبی دے صحابہ نبی دی قبر تجا کے مدد نہیں منگ دے پہ میں اس بات نو دہرانا چاہنا آج دنیا تے کوئی بندہ پریشان ہوندا ہے آمدہ فلانے دی قبر تے چلا جا تیری مشکل حل ہو جائے گی تینو اولاد نہیں مل دی تینو اولاد مل جائے گی رب ذوالجلال دی قسم حضرات کری قرآن پڑھے ہوئے پنیے سپارے دی اندر اللہ تے اس بات دا آئے واضح ذکر کرتے جا رہے نے اللہ آمدے نے بیٹیاں دیواں تے میں رب دے دیواں اولادہ دیواں تے میں رب دے دیواں بیٹیاں تے بھیڑے رلوی بارس دے دیاں تے میں رب دے دیاں وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا جنوں میں کچھ نہ عطا کراں میں رب نہ عطا کراں او ساری مشکل گشائی کندے ہاتھ اندر ہے اللہ اکبر اس واسطے آخری بات میری اس بات نو نوٹ رکھے آجے ہائے جڑا نبی آیا رب دی توحید نو بیان کرن واسطے آیا اور رب دی توحید واسطے آئے انہاں مارا بھی کھا دیاں نے اللہ اکبر ادھر حضرت ابراہیم علیہ السلام فرما رہے نے اے اپنے جناب وڈے رب کو لو پوچھ لا اور کہنے لگے کیویں ہو سکدا ہے اے بول دے نہیں آئے انہاں ظالمانے اونا اس وقت کافرانے اس وقت منکرانے حضرت ابراہیم علیہ السلام دے سامنے اپنے سر چکا لے حضرت پتہ ہی لگتا ہے جتے حق آمدہ ہے اوتھے باطل چک جامدہ ہے جتے حق آ جامدہ ہے اللہ اکبر اوتھے باطل دا ستیہ ناس ہو جامدہ ہے میں پھر کیوں نہ کہا حق بات ایک ہوئی ہے اللہ اکبر سارے دربار چھڑ کے ساریاں قبرہ چھڑ کے ساریاں درگاہ چھڑ کے جا قبر تے جا کے او دے واسطے دعا کرنا تیرا حق بند ہے ولی دی قبر تے دعا کرنا تیرا میرا حق بند ہے اگر ولی زندہ ہے اون دے کو دعا کروانا تیرا حق ہے اے سنت ہے پر میں بات کہہ دینا چاہنا جڑا قبر اندر چلا گیا ہے او ایک قسم دا بوت ہے نہ بولدا ہے نہ تیرے کلام سندا ہے نہ تیری کلام دا جواب دیندا ہے جس طرح انہاں ظالمات تے کافران دا کیتا سی پر افسوس نال بات نو کہنا چاہنا حضرات آج دے مسلمان دا بھی آیا کی نظر ہم دے پیا او پیارو حتمی بات ہے اللہ اکبر اللہ نے سورہ فرقان دے اندر اس بات دا ذکر کر دیتا ہے اللہ فرمان دے نے میں تے تھوڑا ہو ربا حی اللہ یموت کہ منو رب نو ہائے موت نہیں آئے گی حضرات جنو موت آ جائے او رب کیویں ہو سکتا ہے پھر اس بات نو منو کہن دیو اللہ اکبر حضرات جدو قبرہ نہیں سر جدو اے ولی پیدا نہیں سن ہوئے او دو رب کون سی جدو اے مجاور نہیں سر او دو مشکل گشا کون سی جدو اے قبرہ تے مزارہ نہیں سر او دو لوکان دے دکھ کون دور کردہ سی میں پھر کیوں نہ کہا حضرت ابراہیم علیہ السلام دے ہے دکھ دور کرنے والا عرشہ والا رب ہے حضرت یونس علیہ السلام نو ہے مچھی دے پیٹ چو رہا کرنے والا عرشہ والا رب ہے حضرت اسماعیل علیہ السلام نو چلی چھری تھلا اللہ زندہ بچان والا عرشہ والا رب ہے اللہ اکبر گو وچو حضرت یوسف علیہ السلام نو بچان والا ہے تختہ تے بٹھان والا عرشہ والا رب ہے اور جڑیاں پاکستان تے انڈیا دے اندر جتنیاں قبرہ جن نظر آ رہی ہیں اللہ دی قسم اے قبرہ ہے کونی اے جمعی کونی سن اے جمعی ہاں جی جڑے آج قبرہ لے مشکل گشا بڑے پھر دن اے ادو پیدا ہوئے ہی نہیں سن اے تے لوگاں نے اپنی روٹیاں سیدھیاں کر واسطے اے معاملے دکانداریاں بنائیاں سن اسانو تے چاہیے دا سی قبر کو ڈر جام دے پر قبرہ نو اساں دکانداریاں بنا لیا قبر نو اساں دکانداری بنایا ہے جے قبر والا مشکل گشا ہے تے گھلے نو تالا کیوں لام دے ہو ہیں جی جے سب کچھ ہوئی دھیندہ تے کشکولا کا دی پھڑیاں جے حضرات عقیدہ توحید بہت ضروری ہے قربانی کرن تو پہلا وگرنہ
جنی مرضی اللہ دے سامنے کیڑی مرضی قربانی دے دیو، اگر عقیدہ توحید خالص نہیں عمل قبول ہو سکتا نہیں ہو سکتا۔ اس واسطے انشاءاللہ اگلے خطبے دے اندر اس تو بعد چلاواں گے اور حضرت ابراہیم علیہ السلام دی زندگی اور انہاں دی قربانی بیٹے دی ساری انشاءاللہ باتاں کریں گے۔ حضرات عقیدہ اور انہاں دی سیرت نو بیان کرن دا اصل مقصد یہ ہوئی ہے کہ انہاں اپنی زندگی گزاری ہے تے توحید تے گزاری ہے، اور ایمان والا جڑا ایمان والا وہ اپنے رب دی پہچان کردا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے بچپن دے اندر کس کس طریقے دے ہائے انہاں اپنے والدین سامنے سوال کیتے کہ بندہ حیران ہو جاندا ہے کہ اللہ نے میں اپنے نبی نو بچپن تو ہی سمجھ عطا کر دیتی سی۔ اس واسطے جیڑا توحید والا ہوندا ہے وہ سمجھدار ہوندا ہے تے جیڑا بندہ دوسرے پاسے ہوندا ہے اون دی متوجہ ہوندی ہے۔ اس واسطے جنوں توحید دی سمجھ آ جاندی ہے حضرات، اس واسطے آ ویندے ہو دنیا دی گرمی اج برداشت نہیں ہوندی پئی، اللہ اکبر، وارا نہیں کھاندی گرمی، پر سونیو بندہ تائیں آخرت دے اندر بچے گا جدو بندہ رب دی توحید نو اپنائے گا کہ اللہ تو علاوہ ساڈا کوئی مشکل کشا حاجت روا۔ ادا مقصد ہے کہ جڑی صفت اللہ دے اندر پائی جاندی ہے اسی کسی غیر اندر پا سکدے۔ اللہ اکبر، خدا سے تو کم ہے اور سب سے زیادہ دو عالم سے اعلیٰ ہمارے محمد صلی اللہ علیہ وسلم۔